پوجا نوں ویکھن آلیو، میں تہاڈی اکھاں دا نور کھوہ لگا۔ السلام علیکم ناظرین، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ میوزیکل فلم دے سلسلے چ، جیسا کہ تہانوں پتہ ہے، میں میوزیکل فلماں وی تہاڈے سامنے پیش کرنا رہنا۔ ایہہ اوہ فلماں ہوندیاں جنہاں دی نہ صرف کہانی اچھی ہوندی ہے، بلکہ انہاں دا میوزک وی شاندار ہوندا ہے اور اپنی کہانی اور میوزک دی وجہ سے اوہ سپر ہٹ جاندیاں نیں۔ اور ناظرین، اگر تسی میرے چینل تے نویں ہو تے مہربانی فرما کے میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو۔ اور جیہڑی فلم میں تہاڈی خدمت وچ پیش کرن جا رہیا، اس فلم دا ناں ہے سالہ صاحب۔ 2 اگست 1981، بروز اتوار عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اور ناظرین، جیسا کہ میں تہانوں پہلے دس چکیا، اس فلم دی موسیقی وی بڑی شاندار سی، گانے بڑے شاندار سن۔ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس ویڈیو دے دوران میں تہانوں دساں گا کہ ایہہ فلم تسی پوری جا کے کس جگہ ویکھ سکدے ہو۔ فلم دے چھ گانے سن اور چھ دے چھ بڑے ہی سپر ہٹ گانے سن اور بڑے ہی کامیاب جیہڑے گانے ہوئے نیں، اوہ سن میں تے میرا دلبر جانی۔ میں تے میرا دلبر جانی، بھلیا تے پیار۔ وے اک تیرا پیار مینوں ملیا۔ وے اک تیرا پیار مینوں ملیا۔ جندڑیے ہن تے مگروں لے جا۔ اور چوتھا، پہلا سلام کراں۔ پہلا سلام کراں۔ اس فلم دے سپر ہٹ گانے سن۔ اس فلم the title role اداکار ننھا نے کیتا سی۔ نہیں، ڈھاہ کے جانا پئے گا۔ تے اس فلم دے اداکار ہن سلطان راہی، انجمن، علی اعجاز، ممتاز، ننھا، رنگیلا، الطاف خان، ظاہر شاہ تے عشرت چوہدری۔ ہدایت الطاف حسین، فلم ساز محمد اسماعیل، میوزک وجاہت عطرے تے ایہدی کہانی لکھی ہے جلیل افغانی نے۔ ناں دے نال وی تے بدنامی ہے۔ آ ملو، اک ہو جائیے، تاکہ دوواں چوں کوئی وی اک دوسرے نوں طعنہ دین جوگا نہ رہوے۔ اس فلم دے اندر سلطان راہی نے حسب معمول اک بدمعاش the character ادا کیتا ہے۔ انجمن نے طوائف the character ادا کیتا ہے اور اس دا نام بلو ہوندا ہے۔ علی اعجاز اور ننھا نے بڑی ہی زبردست کامیڈی کیتی ہے۔ علی اعجاز، ننھا اور ممتاز دی زندگی دی بڑی ہی زبردست فلم ہے۔ اس فلم دے اندر بڑی ہی شاندار اس دی کہانی ہے۔ سلطان راہی نے بڑی اچھی ایکٹنگ کیتی ہے، ممتاز نے بڑی اچھی ایکٹنگ کیتی ہے اور انجمن نے طوائف دے رول وچ بڑا ہی زبردست کم کیتا ہے اور میلہ لٹ لیتا ہے۔ کامیڈی پورشن واسطے اداکار علی اعجاز، ننھا اور رنگیلے نے بڑا ہی زبردست کم کیتا ہے۔ علی اعجاز اور ممتاز آپس وچ اک دوسرے نال پیار کردے نیں۔ ننھا جیہڑا ہوندا ہے، اوہ ممتاز دا بھرا ہوندا ہے۔ ممتاز اور علی اعجاز دی شادی ہو جاندی ہے۔ ننھا اوہدے کول خار کھاندا ہے اور اک غلط فہمی اپنی بھین دے کناں چ یا اپنے بھین دے ذہن وچ پا دیندا ہے کہ اگر اوہ ماں بنی تے اوہدے خاوند دی جان نوں خطرہ ہے۔ اس چکر وچ ساری، اس چکر دے گرد کہانی گھومدی ہے۔ علی اعجاز اپنی بیوی ممتاز توں بدظن ہو جاندا ہے اور اک طوائف بلو دے کوٹھے چ جانا شروع کر دیندا ہے۔ طوائف جیہڑی ہوندی ہے، اوہ جاجی علی اعجاز نوں پیار کردی ہے۔ سلطان راہی بلو نوں پیار کردا ہے، جد کہ بلو علی اعجاز نوں پیار کردی ہے۔ دوواں دا آپس وچ پیار ہو جاندا ہے، گھر توں توجہ ختم ہو جاندی ہے۔ اس فلم نے ڈائمنڈ جوبلی بزنس کیتا سی، یعنی کہ 100 ہفتے فلم ایہہ چلی سی اور کامیاب ترین ایہہ فلم سی۔ اگر تسی ایہہ پوری فلم ویکھنی ہے تے تسی ڈیلی موشن تے جا کے ایہہ فلم ویکھ سکدے ہو۔ پوری فلم ڈیلی موشن تے پئی ہوئی ہے، تسی ڈیلی موشن تے جا کے فلم ویکھ سکدے ہو۔ اس دے گانے بڑے شاندار ہن اور سلطان راہی دی، انجمن دی اک سپر ہٹ فلم ہے۔ جیہڑے سلطان راہی دے چاہن والے نیں، جیہڑے سلطان راہی دی اچھی ایکٹنگ ویکھنا چاہندے نیں، اوہ فلم سالہ صاحب ویکھن۔ اس دے اندر کامیڈی دا تڑکا وی ہے، ایکشن وی ہے، لڑائی مار کٹائی وی ہے۔ اور انجمن نے فلم دے آخری سین اتے جدوں اوہدی ڈیتھ ہو رہی ہوندی ہے، اس نے بڑے ہی جذباتی مکالمے اور بڑی ہی جذباتی ڈائیلاگ بازی دا مظاہرہ کیتا ہے۔ ناظرین، اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے بیل نوں ضرور دبا دیا کرو تاکہ میری ہر نویں آن والی ویڈیو سب توں پہلے تہانوں مل سکے۔